آوا بابے جی وقار ذرا توجہ نال سنیا نے جدو حضرت مریم علیہ السلام کے تہمت لگی گواہی دین والا بیٹا بن گیا حضرت عیسیٰ. حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی ماں دی پاک دامنی بیان کی تھی. آؤ حضرات جی وقار توجہ نال سنیا نے جدو حضرت یوسف علیہ السلام کے تہمت لگی گواہی دین والا بچہ سی. حضرات جی وقار جدو واری آئی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی اللہ پاک نے پھر فرمایا اے نبی پریشان کیوں ہونا ہے. حضور علیہ السلام دی بارگاہ دے اندر جناب والا حضرت مولا علی بھی بیٹھے نے, حضرت عمر فاروق بھی بیٹھے نے, حضرت عثمان غنی بھی بیٹھے نے. فرمایا اے عمر کی رائے تیری کی رائے تو کیا نا عائشہ صدیقہ دے بارے عرض کر دینے سونے اللہ پاک نے جسم تے گندی مکھی نہیں بہن دی تھی کیونکہ گندی مکھی دا کم میں گند تے بیٹھ اڑ دیئے تو پھر آ کے جسم تے بہن دیئے. جیڑا رب تہاڈے جسم تے گندی مکھی بیٹھنا برداشت نہیں کردا او رب کدے بھی تہاڈے بستر تے ناپاک عورت دا انتخاب نہیں کر سکدا. عمر دا عقیدہ اے وے عائشہ پاک ہائے ہائے اگے جناب والا حضرت عثمان غنی دے کول پوچھیا اے عثمان غنی اے حیا دے علمدار ذرا تو تے دسنا تیرا عقیدہ کی عائشہ دے بارے. عرض کر دینے سونے اللہ نے تہاڈا سایہ نہیں بنایا وجہ کی ہے وجہ ہی کوئی ہے کہ تہاڈا سایہ تے زمین تے لگے پھر کسے دا جناب والا کوئی پیر تہاڈے سایہ تے آ جاوے. جیڑا رب تہاڈا سایہ زمین تے کسے دے قدماں دے تھلے لگنا برداشت نہیں کردا پھر او رب تہاڈے بستر تے ناپاک عورت کیویں برداشت کر سکدا ہے. ہن گل آ گئی حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ. کون مولا علی؟ اے او مولا علی ہے جنہاں دے بارے حضور نے فرمایا من قلت مولا فہذا علی مولا جندہ میں مولا ہوں علی مولا ہے. جدو واری آئی حضرت مولا علی اے مولا علی دس نہ میرے ویرا تیری کی رائے ہے حضرت عائشہ صدیقہ دے بارے میں. حضرت مولا علی فرمایا کر دینے سونیا یاد کرو ٹائم جب تسی نماز پڑھ رہا سو تہاڈی نال لین دے نال تھوڑی جی نجاست بوسا لے رہی سی. ادب چیک کرو بوسا لے رہی ہے اے نہیں آکھا کہ نجاست لگی ہے بلکہ آکھا نجاست تہاڈا بوسا لے رہی سی. اللہ نے جبریل نو فرمایا جبریل عرض کیتی جناب جلیل فرمایا زمین تے چلا جاؤ میرے محبوب نو آکھو تہاڈے نالے دے نال تھوڑی جی نجاست بوسا لے رہی ہے او نالے نو اتار دو. عرض کیتی یا سیدی یا رسول اللہ جیڑا رب تہاڈے نالے دے نال لگی ہوئی تھوڑی جی نجاست نو بھی قبول نہیں کردا او رب تہاڈے بستر دے تے آرام کرن والی عورت نو ناپاک کیویں برداشت کر سکدا ہے. یا سیدی یا رسول اللہ علی دا عقیدہ عائشہ پاک ہے. پھر جدو انہیں گل کی تھی ایک مہینہ گزر گیا حضور بڑا پریشان نے. اللہ نے ساری جبریل نو آکھیا جبریل عرض کی تھی جی رب جلیل فرمایا جلدی جلدی زمین تے چلا جا میرے محبوب نو آکھو سبحانک ھذا بہتان عظیم. سونیا اے جڑیاں گلاں کر رہے نے منافقین فرمایا اے تے بہتان عظیم. حضرت یوسف السلام دی گل آئی تے پاکی بچے نے کیتی بیان پاک دامنی. حضرت مریم دی گل آئی تے گل کنے کیتی آپ دے بیٹے حضرت عیسیٰ نے. تے جدو گل آئی حضرت عائشہ صدیقہ دی تے اللہ نے پوری سورہ نور ہی نازل فرما دی تھی. ہائے پھر میں کیوں نہ کا نبی کا گھرانہ نبی کا گھرانہ جڑا نہیں پیا بولدا نال دا ذرا ہاتھ نو ماڑا جے ہلا کے نو آکھے ذرا بولنا ہوکا لا نبی کا مل کے ذرا کو نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا.